کون مولا علی؟ او مولا علی رضی اللہ تعالیٰ عنہ جابر بن عبداللہ سریس نو بیان کر دینے آپ کہندے نے کہ اسا اپنے زمانے دے اندر جڑے ویلے پہچان کرنی ہوندی سی نا کیا بندہ مومن ہے یا منافق ہے، آئے اسی ہوتے مولا علی دا ذکر کر دے سا اگر تے اندا چہرہ کھیل پوے سمجھ دے سا اے بندہ صاحب ایمان ہے، اگر اندا چہرہ مرجھا جائے پریشان ہو جائے بندہ اسی سمجھ لیندے سا اے بندہ کی ہے منافق ہے۔ تو سنگیو اس حدیث تو نتیجہ اے نکلیا کہ جتھے علی علی دا ذکر کیتا جائے اوتھے منافق نہیں رہندا، تے جتھے عمر کیتا جائے اوتھے شیطان نہیں رہندا۔ ایک دبیلی عمر دا پیارا عثمان دا تارا من جانت پیارا اے ورد ہمارا